جیہ جو اما امنا گال کئی تا انیا بے عشق میں دل جو جو کا عشق میں چنگا جاگی پئی عرض کی مت اما نے جو دیدار نہ کرا سبحان اللہ مختلف روایت تو اچن تو اما دائی حلیمہ جو سجو چھاتی جو سو جو کا تا وہ سکل ہو کن روایت میں نبی اچے تو پر سردار علی یاد کندو تو مجھے محبوب مصطفیٰ جے کرے یو پاس سکل ہو اما دائی حلیمہ امر سان کے عرض کیو تو اما ان جو دیدار تو کرا نا دسا تو صحیح اما دائی حلیمہ فرمائی دی امر سان اشارہ کیو وا مجھے نگاہ پئی بس جے جو اگتے وجم دا مٹھڑو مٹھڑو گوگڑو پیا سبحان اللہ اما دائی حلیمہ دی فرمائی تے ایڑو تو گوگڑو مکھے وڑے پیو بے تاب تھی کرے ماں کپڑو جو ہٹایو ڈٹھم تے کریمن اکھیو مبارک کھولیو مشکیا تے جیہ جو دند مبارک ظاہر تھیا انہن دندن مبارک جو نور اکھن جو نور آسمان سان ونی پیو ٹکرا سبحان اللہ اما دائی علی ما دی فرمایا ماں بے تاب تھی کرے کریمن کے کھڑی کرے چھاتی سا جو لاتو تے سجے پاسے جو کھیر جی چرپر شروع تھی وئی مجھے چھاتی ماں کھیر وہن شروع تھی سبحان اللہ جڑے جو چھاتی ماں کھیر وہن شروع تھیو تے ماں اما آمنا سان کے عرض کی ماں اما وارو تے کرے ان کے وٹھ تے سہی ماں پنے گھر والے کے تے بدھائے جا تہرو کرم ہیڈی عنایت جو مجھے چھاتی ماں جا کریمن کے مہر مرک تھی دی ویا چھاتی ماں کھیر وہن شروع تھی اما دائی علی ماں دی فرمایا جے رہی ماں گھر چاؤٹ کا ماں آمنا جے چاؤٹ کا گھر کا باہر لکھتم دا مکھے گھر وارو بنی تھم دا پیو سدے او حلیمہ ہے دیا سبحان اللہ حلیمہ ہے دیا ہے دے جے ماں چھا گالا چھو تو تاں کرے جے تے ہیرے تچ ہیرے نہار پاجی داچی دے تے نہار تھڑن مو کھیر تو وے گال چاہے ہے جے کا چوری نہ پی سکے ہے جے گڑھن دے تے نہار جے کو حلی نہ پیو سکے ساہ نہ پیو کھڑی سکے کڈ متھے کڈ تو دے تھلو متارو تھی نہ گال چاہے اما دائی علی ماں فرما دی اے چھا تو دے موجی چھاتی دے تے اصل کھیر بہن شروع تھی ویو سبحان اللہ ایناں دل ٹھارے کرے اما دائی علی ماں دی فرما تے گھر والے جے ونجے نے کھڑی ان ماں دسان سین تو دیدار کرے آیا میں بھی تو دیدار کیا سبحان اللہ اما دائی علی ماں دی فرمائے تا ماں گھر آیا ماں اما آمنا سان کے عرض کی ماں اما دے تا کھڑا بھر امر سان فرمایا تا دائی حلیمہ گال بدھ کھیر پیارے سے دسا تا صحیح تو کے پسند کرے تو یا نہ تو کرے اما دائی علی ماں دی فرمایا تا ماں کھبے پاسے ڈو کھیر پیارن جو ارادو کیو تا منہ پھرائے چھے تا مکھے اما آمنا سان فرمایا تا حلیمہ تو کے بیو بھی پٹ رہا ہے ہی او نے جو پاسو آہے نا انصافی کرنے وارو آہے ہی نا کہ انہیں جے کرے تو جو کھیر رکھو پیئے یہ بے جو حقا اما دائی علی ماں فرمایا امر سان جو ایں چون ماں یک دم سجے پاسے جو کھیر تا پانا بلند آواز سجے ہوں بسم اللہ کر کھیر پیان شروع گیا ہوں آمنا سان فرمایا تھی تا حلیمہ مبارک ہو جائی تو کہ قبول کرے وتو اما آمنا سان اجازت وٹھی کرے اما دائی حلیمہ اوتے رہی رات جو ٹائم اما دائی حلیمہ دی فرمایا رات جو جی جو ٹائم تھیو تو جڑے اد رات جو اکھ جو کھلی ڈٹھم تا نورانی چہرے او نورانی لباس اچی کرے شہزادے جے سامو متھوں سراں دی کو اچی وہی رہیو ماں گھر وارے کے ٹوٹے اٹھو ڈس کیرا پچھے تے صحیح تے مکھے گھر وارو تے وے خبر آ نہ خبر آ نہ اے جن جو محبوبا تفز کرن وارو بھی او رب تھا سبحان اللہ تے اما دائی حلیمہ تھی فرمایا تے ماں یک دم پچھو ماں سے دے خبر تو کے کیڑی خبر پئی تے اللہ جو محبوبا سبحان اللہ تو کے کیڑی خبر یہ تو مکھے حکم تھے تو اللہ جو محبوب تو جہج میں اچنا وارو تو کے کی خبر پئی تے اما دائی حلیمہ دی فرمایا تے مکھے گھر روارے بدایا تے ماں کعبۃ اللہ جو دیدار کرن ویو ہس سبحان اللہ دیدار کرے موٹیو پیو اچا تے یہود و نصارا پاڑ میں ٹولیو ٹولیو ٹھایو بیٹھا کے پیا چون تا سا نہ چھڈیندا سے حملو کندا سے
ॿिया वरी उनखे समुझाइनि पिया त अलाह जो महबूब आहे तहफ़ुज़ करण वारो उहो रब अथसि। पोइ तव्हां छा कंदव? उहे पंहिंजे किताबनि जा हिक ॿिए खे हवाला पिया ॾियनि त अलाह जो महबूब जंहिंजो आसमान में नालो अहमद, ज़मीन में नालो मुहम्मद, ऐं हिक ॿिए खे निशानियूं ॿुधाइनि पिया त इन जे मथां ककर छांव करे हलंदो, पाछूलो न हूंदो, ॿिन्ही कुड़नि जे विच ते मुहर नबूवत हूंदसि। अमा ताई अली मादी फरमाए त सुबुह थी रवाना थियासीं, मको पाक छॾे हलियासीं। जीअं जो मको पाक छॾे हलियासीं त उते ॿकरियूं चरनि पयूं, ॿकरियूं जीअं जो चरनि पयूं उन्हनि जी निगाह असांजे मथां पई। उहे ॿकरियूं असांजे अची आॾो बीह करे सिफ ब सिफ थी करे मूंखे मुबारक ॾिनो। अमा ताई अली मां मुबारक अथई, अलाह जो हबीब तुंहिंजे हज में अची वियो आहे। उन बकरन बुलंदा हुआ, असां चयो असलातो अस्सलाम अलैक या रसूल अल्लाह, बुलंदा हुआ अस्सलातो अस्सलाम अलैक या रसूल अल्लाह, अस्सलातो अस्सलाम। बस मुख़्तसर अमा ताई अली मादी फरमाए त हाणे ॾाची आई गॾण त मुंहिंजो पीउ ई कोन पियो, ॿिन्ही हथनि सां छिक छिक आहे पर पीअण जो नालो ई न। सुभान अल्लाह। पर इन्हनि में एतिरी त तेज़ी अची वई, अमा ताई अली मादी फरमाए त जिथे मुंहिंजी निगाह पई पवे उहे यकदमि उहा निगाह त किरास पिया करनि। अमा ताई अली मां फरमाती जेके उहे हिकिड़ो ॾींहुं अॻु में हलियल काफ़िलो वञे पियो उन्हनि खां मूं किरास कयो। मूंखे दायूं थी चवनि ओ हलीमा पीउ त सही, ॻाल्हा त सही, एॾो तोखे पैसो मिल्कियत मिली, सवारियूं मटायूं अथई। अमा ताई अली मां थी फरमाए त मां चयो मान अदी मां सवारियूं कोन मटायूं हुन, तव्हां मुंहिंजे पाड़े जूं आहियो, सवारी पीउ आहे, पर हिन जे मथां सवार। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। अमा ताई अली मादी फरमाए त मां चयो मान त हे भागन वारो आहे, रहमतुनि वारो आहे। मूंखे दाइन चयो अली मां ॻाल्हि ॿुध, थियो त तुंहिंजा जो ॾाचिरी मरे पई साह में, वरी थुली मतारी मिंट में थुली मतारी, अदी इहा हिन जी बरकत आहे न। सुभान अल्लाह, हे कॾहिं तुंहिंजो मरे पियो, हे ॾाचीअ जो खीर वहे थो पियो, ॾाची थुली मतारी थी वई आहे। अदी तव्हां मुंहिंजे इलाइक़े जा हो जानवर, तव्हां सुञाणींदा हो जानवर, ॾिसो त उहा आहे या ॿी आहे। जॾहिं जो हुन काफ़िले वारनि औरतुनि ॾिठो त बराबरि ॾाची बि उहा आहे, कॾहिं बि उहा आहे। हलीमा ॻाल्हि छा आहे? अदी मूंखे त अमा आमना साण ॿुधायो त जॾहिं मुंहिंजे पेट में हो मूंखे ख़बर कान हुई, जानवरनि में मुबारकूं ॾिनियूं ऐं हिन ते दुरूद ओ सलाम पढ़ियो त वॾे बरकतनि वारो थी, रहमतुनि वारो थी, हिन जी रहमत आहे, हिन जी बरकत आहे। दायूं चवनि थी ॻाल्हि ॿुध, हे अमीरनि जा ॿार थी, हे ताजरनि जा ॿार थी, हे बादशाह जो ॿार थी, इहे वठि असांखे ॾे, इहो असांखे ॾे। अमा ताई अली मादी फरमाए न, हे रहमतनि वारो तव्हांखे कीअं ॾींदमि, तव्हांखे पैसनि वारा ख़बर, मूंखे रहमत वारो खपे। हाणे उहे दायूं थी चवनि हलीमा चरी जीअं, अमा ताई हलीमा ॻाल्हि ॿुध, अमा आमना तोखे मिड़ेई ॻाल्हि कई जीअं मुंहिंजो यतीम ॿारु खणी वञे, तोखे हरूभरू वठाए ॻाल्हि कई साईं। अमा ताई हलीमा थी चवे न न, ॻाल्हि ॿुधो, मां तव्हांखे ॿुधायां थी त अमा आमना साण हिन जी निशानियूं बि ॿुधायूं त हिन जे मथां ककर छांव करे हलंदो। हे ककर ॾिसो थियूं न, इहो मुंहिंजे हिन करीम आका जे करे आहे। अदी असां न मञूं ॾिसे त रहमतुनि वारो आहे, बरकतुनि वारो आहे, असां न मञूं ॾिए। अदी तव्हां मञो न मञो, पर मां तव्हांखे ॿुधायां थी त हीअ हिन जी बरकत जे करे तव्हां ॾिसो त मुंहिंजी ॾाचीअ खे बि निहारियो त खीर थणनि मां हले थो पियो, गॾण खे बि निहारियो, कुॾ मथे कुॾ थो ॾिए पियो, इन खां पोइ तव्हांखे ॿियो कहिड़ो सबूत ॾियां? न न, हे अॻियां हलूं था पिया, हे अॻियां तला आहे, उन ते ईसाईनि जो पादरी बीहंदो आहे, हल त उन खां पुछो, इहो ख़्वाबनि जा ताबीर बि ॿुधाईंदो आहे, कहाणियूं बि ॿुधाईंदो आहे। हल, अमा ताई अली मां फरमाए हलो। बस रवाना थियासीं, जीअं जो हुन जहाज़ ते पहुतासीं त जीअं उहे औरतूं ऐं मां
شہزادو کھڑی کرے جڑے جو ان جے قریب ویچھو پوتا سے تا ان پرے کھا حقل کرے پوچھا کہتا اے بی بی حلیمہ ایو ننڈڑو جگو تجھے حج میں آئے نے جو نالو محمد اما دا علمہ فرمائے دی ہاں انہیں جے پچھڑی تے بینی کھلن جے وچھ دے لکھلا اما دا علمہ دی فرمائے ہاں تا بس دیر نہ کہیں تا پانچن کے سد وٹھی کہیں رنیوں وٹھی کہیں انہیں کے گھٹ ود گال آئیں تا اما دا علمہ فرمائے تا ماں سمجھیویم تہے بدبخت حملے جے لا انہیں کے سد تو کرے تا اما دا علمہ فرمائے تا ماں یک دم خوف ماں انہ جائے تا نکری کرے جنہیں سواری تے چڑی روانہ تم چھوٹا جنہیں مکہ ایو تا سواری مجھے سا کوئی پوچی نہ سکتو جتے مجھے نگاہ بھی پوچے انہ تفان اللہ تبارک و تعالی انہ سواری میں ایو تا پاور رکھو جتے مجھے نگاہ اتے مجھے سواری پہی پوچے بس یہ قدم رکھم آؤں مجھے ڈاچی آئیں جو کہا تا گڑھڑے وٹی ڈھوڑ پاتی تا کافلو اتے ایسا انہ جے نظروں کو غائب تھی آسا اما دائی علی مادی فرمائے جرہیں اسا ہکڑے جھنگ میں داخل تھیا سے ہکڑو شین ڈٹھم تا این رار کندو ڈوڑن تو پیوچے تا اما دائی علی مادی فرمائے تا ما خوف زدہ تھی بھی حملو کندو بس جیہ جو ڈٹھم مجھے قریب ایندو ویو ویچھو ایندو ویو پچھ لٹکا ایندو ویو ماں چاہے میں تا ہے جو کہا حملے جلا نا ہے تا دیدار کرنا جلا آئے بس جیہ جو شیعہ دے نگاہ قیم این اساں جے رستے سا این اساں دے نہارے کرے گردن جھکائے کرے اکتے روانو تھے ہو کمل سجے پیوہلے کمل کھبے پیوہلے کمل سجے پیوہلے کمل کھبے پیوہلے انہ جھنگ ماں بہار جو نکتا سے انہ جو کہا تھا انہ جائے تو واپس موٹی آئے اسا آگتے کراس کرے جنہیں جو گھر پوتا سے دل تھارے جو سبحان اللہ مغرب جو ٹائے ماں گھر اچھی پوتا سے اما دائی علی ماں دی فرمائے تھا گھر وارے کہ جائم تو بکھ لگیا بکرن ماں کھیر تا دویا بکھا لگیا گھر وارے چیز علی ماں گال تا بکریوں جو کہا تھا بکھا پانا برن دیوں ان میں کھیر ہی کونے تا ماں چاہے ماں سے بھلا دیکھا بھلا گدھڑے ہیں ڈاچیا جیتا مجھے گھر وارے دیری نکہی ونی تھاو میں آتے ہوئے بس تھاو کھنی کرے کھیر ڈدھائیں چیز علی ماں گال بھلا تا تھاو کھنی ہاں اما دا علمہ فرمائے بیو تھاو رینو ماز وری ٹریوں گریں ٹریوں رینو ماز چوتو یہ تانتے مجھے گھر رجا تھاو کھیر کھیر سا پھر جی ویا گھر وارے چیو تھا علمہ دال بد پانجے گھر رجا تھاو کھیر سا پھر جی ویا بلہ پانجا تھاو جو بھریا تھا ہانے چھاکا جے ہانے وری بھی رہے ہوں نا سردار علی شاہ چاہے تو کو حضرت اما دائی علی ماں جو گھر وارو چاہے پہو تو کو میلاد کہے ہو نا سبحان اللہ اما دائی علی ماں فرمائے تھا مکہ گھر وارے چاہے ہوتا ہے پاڑے وارے جو در کھڑکا چویز تھا مدے تو کہ کھیر دیا اما دائی علی ماں دی فرمائے تھا ماں در کھڑکا ہے کرتے ماں دی تھا مدے تو کہ کھیر دیا علی ماں بکری مرن دی پہ وارے تو کھیر گانو آدھو دارنو ادھی ناراض چھوٹی جیتا ہے تھاؤں دے تو صحیح نا اما دا علمہ دی فرمائے جیئے جو تھاؤں دنے ماں بھرے دنوں ماں چھے ماں بیو کھنیا بیو کھنیا ہی بھرے دنوں ماں چھوٹیوں کھنیا بھرے دنوں ماں چھوٹو کھنیا بھرے دنوں ماں مکہ چوے دی او ماں گال بد اج مجھے گھر جا تھاؤں کھیر سا بھر جی بیا ہنے کو تھاؤں کونے جو تو کھے دیا اما تا یلی ماں دی فرمایا تا گھر وارے وٹ موٹی ہے ہم تا گھر وارے جو یلی مانے انہیں گھر کے چھڑے بھلا تھاما نتھر دور بے دھرم گھر کے سر کرنا اما تا یلی ماں دی فرمایا بے جو تر کھڑکا ہم تا اوہ بھی اور تا گھٹ ود گالا ہے پیدا دی وجی گالا مزا کدی کریں تو تا اسانجا چانور بکھ تا مرن وری تو وٹ کھیر اچی ویو اما تا یلی ماں دی فرمایا دی ناراض نتی تھام دے دنے ہکڑو کھنی آئی بھرے دنوں ماز بیو کھنی آئی بھرے دنوں ماز پیو کھنی آئی بھرے وہ مکھے چوے تھی اما کال بدھ مجھے گھر جا تھام کھیر سا پھر جی ویا ہانے کو تھام کونے جو تو کھے دیا تا تو کھیر دے اما تا یلی
فرمادی فرمائے مکھے گھر وارے چے تو تریو دروازو کھڑکا تریو دروازو کھڑکا ہے انہ جو بھی گھر جا تھا و پھرجی ویا وری چوتھے جو پنجے جو چاں تے اما دا علی مادی فرمائے تا خدا گواہ ہے سارے کوٹھ جے تھا و گھر جا پھرجی ویا پر مجھے بکر میں کھیر کو نہ کو ثبوتی دی وئی سجو کوٹھ گڈ بو ویو اما تائی علی ماں فرمائے تھی تا مجھے گھر میں سب عورتوں جمع تھی دی وئی مرد جمع تھی دا ویا بی بی حلیمہ تو کہ ایڈی تا مل کے تا ملیا پانجو گھر ایڈو تا سجائیو تھی ایڈی تا رات لائٹنگ کئی تھی ایڈی تا شما باری تھی جو تون جی گھر جی روشنی جے کرے اساں جو گوٹھ روشن رہو اما تائی علیمہ دی فرمائے خدا گواہ اچانک رات جو اکھ جو کھلی اد رات جو چند دمتا کمل ہیں پیو ونجے ماں ڈرجی ویس تا چند کے چاہتے واتا ہیڈے ہیڈے تو تھے پیو پھران کی میں اچھی ویم گال چاہے جنہیں جو ہیں جو نگاہ قیم تا اکھ جو اشارو جیہ جو اکھ مجھا محبوب ہیں جو نیارے پہ چند رہی ہیں پیو امر سان فرمایا تھی اما دائی علمہ دی فرمایا کھنی کرے ماں چھاتی سالا تو تک کمال نرالو سبحان اللہ مجھے اما وہ کھڑن میں وجن بنا رہا تھی نا پیان اما دائی علمہ دی فرمایا مختصر اما دائی علمہ دی فرمایا تا مکہ گھر وارے بدایا تا حلیمہ بکری بیمار تھی پہیا مرے تھی پہیا مجھے بکرن سا پیار ہو یہ ماں بھی کریمہ مجھے ہنجا میں ہاں کھنی کرے بکری جے سامو بے میں یہ متھوں ہتھ بھی گھمائے مرن میں آ لکھو تھے پیو بس بس یہ جو ڈٹھ منہ ہتھ ملائیں دے گھمائیں دے گھمائیں دے گھمائیں دے یہ کریمہ جو ہتھ مبارک یہ مجھے طرف ہتھ میں ملائے کرے یہ بکری جے متھوں جو ہتھ لگن دو بے تو انہ مل جو انہ ملک کنڈ نہیں پھی رہی ہیں بیمار ہوئی ہے ہی کانی ہے حلیمہ فرمایا واہ جو حکیم واہ بکری مرے بھئی ہتھ لگڑنا ہوتی بھئی اما دائی حلیمہ تھی فرمایا کچھ دین کا بعد میں میری گھر وارے جدہ بھی بکری مرے تھی بھئی ماں دیر نکی ونی مابو ونی کے کھڑی کرے چھاتی سا لائے انہ جو ہتھ وٹھی کرے بکری جے متھا رکھیو انہا رکھ دیوی اما بکری کنڈ نہیں بھی رہی انہا بیمار ہوئی ہے اما دائی علی ماں تھی فرمائے تو ماں پانجے مائٹن عزیزن جے گوٹھا میں گھر میں ویم اتے دٹھم سب پریشان ویٹھا مایوس ویٹھا مکونہ جی پریشانی نڈٹ سی سگیم پچھو ماں نڈیو کبر گال چاہے پریشان چھو آئے ہو جے بی بی حلیمہ گال بد پریشان انہیں جے کرے ہیں تو اساں گیا دا